فرمایا جے آقا حسین نے فرمایا شہزادی آ میرے سینے دے نال لگ جاؤ آج آخری رات تیرا باپ تیرے کولے اس تو بعد تنوں آپ کا سینہ نہ ملے جاؤ امام حسین نے فرمایا ڈل رات گئی ان سو جا بجڑی میری دی محفوظ سکینہ میں خیمے وچ مہمان ہاں بجڑی اے حاضر پیو دا سی فرمایا شہزادی آجا اپنے باپ دے سینے تے لیٹ جا سیدہ سکینہ نو امام حسین لوریاں دے کے سنا دیندے نے